بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں اختر اسماعیل رجوکا تے اج دے پنجابی ولاگ وچ تساں سارے بھراواں نوں جی آیاں نوں آکھدا، سدا خوش رہو، شاد رہو، آباد رہو، خوشیاں ونڈو تے ہسدے وسدے رہو۔ کہ 6 ستمبر 1965 دا دینہہ آہی، 1965 آ، اوہدے وچ جیہڑی انڈیا دی آرمی آ، انہاں دا جیہڑا افسر آہی نا، اس آکھیا بھئی اساں کرنا ہے پاکستان تے حملہ تے جا کے لاہوروں کھانا کھاؤنا ہے، لاہور دے وچ کھانا کھاؤنا ہے جا کے۔ ہن انہاں نوں نہ ہی پتا بھئی جیہڑی پاکستان دی آرمی ہے یا میجر عزیز بھٹی ہے یا پاکستان دی جیہڑی عوام ہے یا جیہڑے پاکستان دے بچے نوں، جیہڑے اوتھے جوان ہوئے نوں، انہاں نوں پاکستان نال کتنا پیار ہے۔ انہاں خیر حملہ کر دتا، انڈیا دی آرمی آئی، اگوں میجر عزیز بھٹی شہید جیہڑے ہو گئے ہن، او جناب مسلسل چھ راتی اپنے مورچے دے وچ جاگدے رہے تے دشمن دی ہر جیہڑی نقل و حرکت آہی، او وی ویہندے رہے تے اپنے جواناں نوں وی حکم دیون بھئی اے فلانا ٹارگٹ ہے، اس تے تسی اپنے گولے سٹو۔ خیر، دشمن دا تاں بڑا نقصان ہو گیا، ہن انہاں دی تاں آہی بولو۔ تے ساڈی آرمی جیہڑی آہی، اس جناب بڑا ہی کرارا جواب دتا تے دشمن جناب پچھاں بھج گیا، او اپنیاں ایتھے ہی سٹ گئے۔ خیر، میجر عزیز بھٹی تاں شہید ہو گئے، لیکن حوصلہ دے گئے، کیونکہ جیہڑے شہید ہوندے نا، اوہنوں تسی مردہ نہیں آکھ سکدے۔ ساڈی پاکستان دی آرمی ہے، ہن وی پچھلے دناں چ انڈیا اپنا جناب اک جاسوس گھلیا اک، تے اوہنوں وی پتہ لگ گیا بھئی ایہہ آرمی جاگدی پئی ہے، پاکستان دی نیوی وی جاگدی پئی ہے، بری فوج وی جاگدی پئی ہے، بحری فوج وی جاگدی پئی ہے۔ اگر میرا ولاگ اچھا لگے، اینوں لائک کرنا ہے، شیئر کرنا ہے تے جواب وچ اپنا کمنٹ دینا ہے۔ اپنے میزبان اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت۔ اللہ حافظ۔